جدوں کریے ذکر محمد دا محفل نو سرور آ جاندا اے جدوں کریے ذکر سوہنے دا محفل نو سرور آ جاندا اے جس دل وچ پیارے ہے آقا دا اس دل وچ نور آ جاندا اے جدوں کریے ذکر سوہنے دا محفل نو سرور آ جاندا اے میں دور دی عظمت من داغاں پریشان مدینے دی کی دساں میں دور دی عظمت من داغاں پریشان مدینے دی کی دساں جدوں ٹریے شگر مدینے نوں ہر قدم تے دور آ جاندا اے جدوں کریے ذکر سوہنے دا محفل نو سرور آ جاندا اے تے او دی انگلی دے نال اشارے دے چن ٹوٹے ہو کے جڑدا اے او دا حکم ہووے تاں پتھراں نوں بولن دا شعور آ جاندا اے ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار سامعین و سامعات ماشاءاللہ میرے تو قبل تو صحباب بڑے جاندار شاندار خطابات سماعت فرما چکے بلبل قرآن خطیب پاکستان مبلغ اسلام حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب حافظہ اللہ اور دیگر علماء کرام ماشاءاللہ بڑے خوبصورت خطابات فرما چکے نے برادر محترم شاعر اسلام مولانا قاری عمر فاروق شاکر صاحب حافظہ اللہ مدیر مرکز امام بخاری اللہ تعالیٰ انہاں دی سجائی ہوئی محفل اس بزم نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑھے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے میرے دائیں اور بائیں ماشاءاللہ کثیر تعداد دے اندر علماء کرام تشریف فرما نے تو صحباب بڑی محبت نال تشریف فرماؤ انشاءاللہ نہایت ہی اختصار نال چند اہم باتاں تو صحباب دے سامنے رکھ کے اپنی بات ختم کراں گا قرآن پاک دے سورہ بقرہ دے دوسرے پارے دے دوسرے رکوع دی سیکنڈ لاسٹ آیا مبارکہ تو صحباب دے سامنے میں تلاوت کرن دی سعادت حاصل کیتی آج دی کانفرنس دا عنوان سیرت امام اعظم محمد الرسول اللہ بولو ذرا درود پاک پڑھ کے وکھاؤ صلی اللہ 12 بج گئے نے تے محسوس نہ کرواؤ کہ 12 بجے نے بس ایویں 25-30 منٹ تہاڈا ٹائم لینا ہے وہ 10-5 منٹ دا وعدہ گھاٹا ہو سکتا ہے پھر دعا کرنی انشاءاللہ گل مکا دینی درود پاک ایک باری گج وج کے پڑھ کے وکھا دیو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دی سیرت دی کانفرنس سے تے اس آیا مبارکہ دے اندر جڑی میں تلاوت کرن دی سعادت حاصل کی تھی اللہ تعالیٰ نے اس آیا مبارکہ دے اندر نبی پاک دے بڑے سارے اوصاف بیان کیتے نے جنہ دے اندر ایک صفت نبی پاک نو اللہ تعالیٰ نے اس آیت دے اندر بطور استاد بطور معلم بیان کیتا ہے میں انشاءاللہ اس سلسلے دے اندر چند باتاں کچھ قرآن پاک دی آیتاں کچھ نبی پاک دی حدیثاں تانوں سنا کے اجازت چاہواں گا بلا تمہید گل شروع کریے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم کما
ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ وَيُعَلِّمُكُم مَّا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر نبی پاک علیہ السلام نو بطور استاد بیان فرمایا جویں کہ اسی اپنا رسول بھیجیا تواڈے ول کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا، ساڈے رسول نے تواڈے کول آ کے ساڈیاں آیتاں پڑھ کے سنائیاں نے، وَیُزَکِّیکُم تواڈا تزکیہ کیتا ہے، وَیُعَلِّمُکُمُ الْکِتَابَ وَالْحِکْمَةَ اور تانوں کتاب حکمت کی تعلیم دیتی ہے، وَیُعَلِّمُکُم مَا لَمْ تَکُونُوا تَعْلَمُونَ۔ نبی پاک علیہ السلام نے او سانو تانوں تعلیم دیتی ہے جدا ساڈے کول علم کوئی نہیں سی۔ دوسرا مقام اللہ دے قرآن دا، اللہ فرماندے نے هو الذی بعث فی الأمیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ او ذات جنہیں اپنے نبی نو اپنے رسول نو مبعوث فرمایا اونا لوگاں وال جڑے امیین سن، جڑے جانتے نہیں سن، نبی پاک آئے نے، نبی پاک نے آ کے لوگاں نو قرآن پاک دیا تا پڑھ کے سنائیاں نے، لوگاں دا تزکیہ کیتا ہے، کتاب حکمت کی تعلیم دیتی ہے۔ توجہ کرے آج بڑیاں قیمتی باتیں اختصار نال اللہ فرماندے نے میرے پیغمبر دے آن تو پہلا جغالتاں سن، زلالتاں سن، گمراہیاں سن۔ تیسرا مقام اللہ دے قرآن دا، اتھے بھی اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام بطور استاد بیان فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا من قبل لفی ضلال مبین۔ فرمایا تاکی کسی مومنہ تیسان کیتا اپنا رسول بھیج کے، ساڈا رسول انہاں دے وچوں ہی آئے، ساڈے رسول نے آ کے قرآن پاک دی آیتاں پڑھ کے سنائیاں نے، لوگاں دا تزکیہ کیتا ہے، وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ فرمایا کتاب حکمت کی تعلیم دیتی ہے۔ تے نبی پاک دے آن تو پہلا تعلیم مصطفیٰ تو پہلا جغالتاں سن، زلالتاں سن، گمراہیاں سن۔ چوتھا مقام اللہ دے قرآن دا، اللہ دے پیغمبر حضرت خلیل اللہ نے بیت اللہ تعمیر کر دیتے تے دعا کی دیئے، اللہ کو نبی پاک نو منگیے تے بطور معلم منگیے، بطور استاد منگیے، ربنا وَبَعَثْ فِيهِمْ رَسُولًا رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم۔ اللہ
अल्लाह दे खलील ने भी रब कोलों मंगिया बतौर रसूल ते बतौर मुअल्लम नबी पाक नूं मंगिए। उस दौर दे अंदर नबी पाक मुअल्लम बन के आए ने जिस दौर दे अंदर शिरक आम सी, जिस दौर दे अंदर बिदअत आम सी, जिस दौर दे अंदर जलालत आम सी, जिस दौर दे अंदर गुमराही आम सी, जिस दौर दे अंदर रिश्वत आम सी, जिस दौर दे अंदर जिना आम सी, जिस दौर दे अंदर बेखयाई आम सी, जिस दौर दे अंदर इंसानियत मुक गई सी, इंसानी शक्ल दे अंदर भेड़िए ते दरिंदे नजर आंदे सन, उस दौर दे अंदर नबी पाक ने आके तलीम दी है। एक एक गल दी नबी पाक ने तलीम दी है। बंदे दे पैदा होने तो लेके कब्र तक जान तक नबी पाक ने एक एक गल समझा दी है, एक एक मसला समझा देता है। ते मेरे पैगंबर के हालत के अंदर तशरीफ लैके आए। मेरा दिल करता मैं तुहानू जगावा ते फिर दो चार हदीसा सुनावा। ओ सोना जग ते शाह उमम आया। ओ सुभान अल्लाह। साजी बेस बिल्कुल बंद कर दियो। सोना जग ते शाह उमम आया, सोना जग ते शाह उमम आया, वंडने दुखियां दे गम आया। सोना जागे ते शाह उमम आया, वंडने दुखियां दे गम आया। कोई अब्दुल्ला दा चैन चुमे, कोई अब्दुल्ला दा चैन चुमे, कोई जुल्फ चुमे, कोई नैन चुमे, कोई जुल्फ चुमे, कोई नैन चुमे। बड़े अरब दा सोहना चन्न आया, और बड़े अरब दा कारी साहब किथे चले जे, कट्ठे चलने आ जाओ। अजीज साहब किधर चले जे, अल्लाह तो जो करना। और बड़े अरब दा सोहना चन्न आया, वंडने दुखियां दे गम आया। जिंदा कबरा विच पैंदियां सने, जिंदा कबरा विच पैंदियां सने। आका आए ते बेटियां कहदियां सनी, आए आका ते बेटियां कहदियां सड़े। की कहदियां सड़े, तेरा आवड़ा साडे कम आया, तेरा आवड़ा, तेरा आवड़ा साडे कम आया, वंडने दुखियां दे गम आया। बड़ा बड़ा जुमला पढ़ लगा इंशाअल्लाह। सारे जलसे की तुहाडी थकावट लै जानी। सोना जागी ते ओ सरदार आए, सोना जागी ते ओ सरदार। कई भरावां नूं भुलेखा पै गया भाभी नबी पाक नूं वड्डे भरा जिन्ना जानदे ने नबी पाक दी कदर नहीं करदे। मैं कहना उस खून दे अंदर ब्लड कैंसर हो जाए, उस दिल दे अंदर कीड़े पै जाण, उस जुबान सड़ जाए जेड़ी नबी पाक नूं वड्डे भरा जिन्ना जानदी है। साडा ईमान सुनो, साडा अकीदा सुनो। सोना जागी ते ओ सरदार आए, सोना जागी ते ओ सरदार आए। तुसी कहना सरदार आए, एक बारी सारे बोल के वखाणे। सोना जागी ते ओ सरदार आए। तेरा सज्जा चुके हाथ लहरा के मुहब्बत दा इज़हार करो, भुलेखे दूर हो जाण के भाभी नबी पाक दे बारे की इज़हार रखदे ने, की ख्याल रखदे ने। सोना जागी ते ओ सरदार आए, सोना जागी दोवें हाथ चुके ता सीने दा जोर ला के। सोना जागी ते ओ सरदार आए, जिदी कुल कायनात तेरी आया जिदी कुल कायनात तेरे आया। उम्मत दा बने हाकिम में आया, उम्मत दा बने हाकिम में आया, वंडने दुखियां दे गम आया। सोना जागे ते शाह उमम आया, वंडने दुखियां दे गम आया। और सदके जावा नबी पाक आए ने, तलीम की लैके आए ने। मेरे वाल वेखे आडे, ध्यान करे आडे। मैं इंशाअल्लाह 1.5 घंटे
वाली तकरीर 30 मिनटां विच मुकाना चाहना वा। तो जो करे आजे मेरे पैगंबर केड़ी तलीम लैके आए ने। अल्लाह करे इस मजमे के अंदर कई बैठे होंगे जिन्ना 16 साल स्कूल कॉलेज यूनिवर्सिटी के अंदर पढ़िए, अल्लाह कई 20 साल पढ़िए, लेकिन मैं दसा मेरे पैगंबर दी तलीम दा ते इस 20 साल दी तलीम दा, इस 16 साल दी तलीम दा फर्क की है। मेरे पैगंबर दी तलीम एवे कि नबी पाक दी तलीम दसदी है तौहीद की है, नबी पाक दी तलीम दसदी है सुन्नत की है, नबी पाक दी तलीम दसदी है बाप दी कदर की है, नबी पाक दी तलीम दसदी है मां दा हया की है, नबी पाक दी तलीम दसदी है भैणां दे हक की ने, नबी पाक दी तलीम दसदी है भरावां दे हुकूक की ने, नबी पाक दी तलीम दसदी है ददियाली रिश्तेदारां दा की एहतराम है, ननिहाली रिश्तेदारां दा की एहतराम है, नबी पाक दी तलीम दसदी है गवांडी दा की एहतराम है, नबी पाक दी तलीम दसदी है। ऐन नबी पाक ने दसिए मेरे पैगंबर दी तलीम दसदी है उस्ताद दा की मुकाम है, शागिर्द दा की मुकाम है, इमाम दा की मुकाम है, मुक्तदी दा की मुकाम है, खतीब दा की मुकाम है, सामईन दा की मुकाम है। मेरे पैगंबर दी तलीम दसदी है सफेद वाला दा की हया है, मेरे पैगंबर दी तलीम दसदी है औरत बेटी होए ते की मुकाम है, औरत बीवी होए ते की मुकाम है, औरत बहन होए ते की मुकाम है, औरत मां होए ते की मुकाम है। मेरे पैगंबर दी तलीम दसदी है और मर्द बाप होए ते ओदियां की जिम्मेदारियां ने, मेरे पैगंबर दी तलीम दसदी है मर्द बेटा होए ते ओदियां की जिम्मेदारियां ने, मेरे पैगंबर दी तलीम दसदी है मर्द भाई होए ओदी की जिम्मेदारी है, मेरे पैगंबर दी तलीम दसदी है औरत जनाब मर्द खामद होए ते ओदी की जिम्मेदारी है। एक एक बाप दा मेरे पैगंबर ने अल्लाह दी कसमें मसला समझा दिता है, लेकिन मादरब दे नाल मैं किसे एमए दे खिलाफ नहीं, मैं किसे बीए दे खिलाफ नहीं, मैं किसे बीएड दे खिलाफ नहीं, मैं किसे एमफिल दे खिलाफ नहीं, लेकिन मैं नबी पाक दी तलीम दी गल दसना चाहना। और मैं उस तलीम नू तलीम क्यों मनना जेड़ी 16 साल बाद तौहीद ना समझा सके, मैं उस तलीम नू तलीम किवें मनना जेड़ी 16 साल पढ़न दे बाद सुन्नत ते बिदअत दा फर्क ना कर सके, मैं उस तलीम नू तलीम नहीं मनदा जेड़ी तलीम बाप दा हया ना दसे, मैं उस तलीम नू तलीम नहीं मनदा जेड़ी तलीम रिश्तेदारां दे हक ना दसे। तलीम ओह है जिदे अंदर तहजीब है, वो इको तलीम है, वो तलीम मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। ते इत्थे जिड्डा वड्डा मर्दी दीनदार है 16 साल अपनियां बच्चियां ते अपने बच्चियां ते पैसा खर्च करके 16 साल की सिखाए दुनियावी तलीम ते 16 साल बाद पढ़ के आंदा सब तो पहला अब्बे दी 4 पाई चुक के बूहे के सुट छड़दा है, कहंदा बाबा जी तुसी खंग दिओ मेरी नींदर खराब हो जांदी है। मां नू जनाब चंगी तरह बोल अम्मी जी तुहाडी तबीयत ठीक नहीं रहिंदी आ जेड़ा थुक सिट दे ना मेरा फर्ज खराब हुंदा है। ईमानदार नाल दसो 16 सालां दे बाद अगर तलीम ए कुछ सिखाए ऐसी तलीम नू तलीम कहना तलीम दी तौहीन है कि नहीं? ओ बोलो है कि नहीं? ते दूसरे पासे 1 साल सिर्फ 1 साल 1 साल एक बच्चा एक बच्ची नबी पाक दी तलीम हासिल करते हैं, उन्होंने पता लग जाता है बाप दा की मुकाम है ते मां दा की मुकाम है, उन्होंने पता लग जाता तौहीद की है ते सुन्नत की है। फिर केड़ी तलीम सीखनी चाहिए? बोलो क्यों सीखिए? पैसे नहीं लभने, डॉक्टर नहीं बनने, तनखावां नहीं लभनियां। अल्लाह अकबर अल्लाह। और जिदों दे असी दुनिया दे चक्कर विच पए आ असी अपने दीन नाल बेवफाई शुरू कर लईए, दीन नाल बेवफाई। दुनिया दी तलीम वास्ते 16 साल लगा दिते ने ते अपने दीन दी तलीम सीखण वास्ते 1 साल भी कोई नहीं।
نہ نماز دا پتہ، نہ روزے دا پتہ، نہ غسل دا پتہ۔ اللہ دی قسمیں میں مسجد دے اندر باوضو بیٹھا ہوئے امام بخاری مرکز امام بخاری دے اندر چیچا وطنی دے اندر آن والے ہو، اللہ دی قسمیں میں باوضو تانوں گل سنا لگا 3-4 دن پہلے ایک جگہ تے پروگرام سی، ایک کالج دے پروفیسر نے انج بیٹھیاں مسجد دے اندر گل سنائی، کہن لگے جی 11ویں 12ویں دے بچے سن، میں انہاں نوں پڑھا رہا سا تے میں انہاں سارے بچیاں نوں پوچھیا یار ایک گل تے دسو سبحان اللہ دا معنی کی ہے، تے جنی کلاس تھی کلاس دے اندروں کوئی ایک بچہ بھی جواب نہیں دے سکیا۔ کلاس کتنی ہے؟ 11ویں 12ویں۔ کنے سال ہو گئے پڑھ دیا؟ 11 سال۔ کنے؟ 11-12 سال۔ تے سبحان اللہ دے معنی دا پتہ؟ ہائے ہائے ہائے، یہ دا مطلب ہے ساڈا پیار دنیا نال ہے، دین تے سکھے کوئی نہیں۔ سانو پتہ ہے مونجی کیویں بہتی ہوندی، سانو پتہ ہے گندم کیویں بہتی ہوندی ہے، سانو پتہ ہے آلو کیویں بہتے ہوندے نے، اور سانو پتہ ہے مکئی کیویں بہتی ہوندی ہے۔ اللہ اکبر، اللہ تے دین دا کوئی نہیں پتا۔ اللہ اکبر، یاد رکھنا اے ہوئی دین نا جدوں قیامت والے دن قبر وچ جانا نا تے سوال پتا دوسرا کی ہونا ہے؟ کدا سوال ہونا ہے؟ کدا؟ سکھے ہی کوئی نہیں، پڑھے ہی کوئی نہیں، وہ دے بارے خیال ہی کوئی نہیں۔ دنیاوی تعلیم تے 16 سال تے دین دی تعلیم واسطے 1 سال بھی کوئی نہیں۔ میں بار بار بات اس واسطے دہرا رہا، عمر دے جس حصے دے اندر بھی ہو 10 سال تو لے کے میرے مجمع دے اندر 70 سال تک لوگ بیٹھے نے، میں دستک دے کے جانا چاہنا، میں ضمیر جھنجھوڑ کے جانا چاہنا وا اسی اپنے دین نال کتنے مخلص ہاں، اسی اپنا دین کتنا کو سیکھیے۔ اس دور کے اندر میٹرک پاس تو کم کوئی نظر نہیں آندا، لیکن دین دا پڑھیا 1 سال دا بھی کٹ نظر آندا۔ میرے بھائی اپنے دین نال مخلص ہو جائیے۔ ایک حدیث سنانی ہے انشاءاللہ، دین کتنا پیارا ہے، دین دی تعلیم کتنی پیاری ہے، تواڈے دلاں دے اندر دین دی محبت پیدا کرو۔ حدیثاں بڑیاں ساریاں، بخاری ساری نبی پاک دی تعلیم ہے، مسلم ساری نبی پاک دی تعلیم ہے، سیاستہ دیاں ساریاں کتاباں نبی پاک دی تعلیم ہے، قرآن پاک نبی پاک دی تعلیم ہے، سیرت دیاں ساریاں کتاباں نبی پاک دی تعلیم ہے۔ لیکن میں کتاب الایمان دی صحیح مسلم دی ایک حدیث سنانی ہے انشاءاللہ، پھر گل مکا دینی، سنا لواں کہ تھک گئے ہو ماشاءاللہ، ہاتھ کھڑے کرو ہاں ماشاءاللہ جڑے تھک گئے ہیں، ہاں تو جو کرنا، اللہ تانوں سلامت رکھے۔ رحمت کائنات جناب محمد، بولو ذرا صلی اللہ علیہ وسلم، حضور دا جواب نہیں جواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے۔ جس دن دا پڑھیا میں رب دے قرآن نو سینے نہ لگایا، نبی جی دے فرمان نو چھوڑ پراں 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 پراں، چھوڑ پراں چھوڑ پراں، اور کوئی کتاب رہن دے، چھوڑ پراں چھوڑ پراں چھوڑ پراں، اور کوئی کتاب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے۔ گل آئیے سنا دیواں، نبی دے صحابہ سانو جان تو پیار نے، جنہاں نو پیارے نے کو سبحان اللہ، جڑا کک نہیں مندا قدر نو، او دین یقین تے نہیں آیا، عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا، جڑا چانو مردا منکر گئے او بندہ اجے دین تے نہیں آیا۔ صدیق دا
دا سچ مشکوک وت سچ زمین تے نہیں آیا اے تے او صدیق اکبر ہے لوگو جدی مغر تے احمد چڑھیا ساری خلقت تو پہلا جس کلمہ رسول دا پڑھیا روز گشری خاری اتھی سی جڑا نام صدیق تو سڑیا ساڑی دگا کدار گئو جنت دا جن لڑ صدیق دا پڑھیا نبی دے سے خواب سانو جان تو پیار نے حسین و حسین ساڑی اکھیاں دے تارے نے حسن تو رنگ پھلا دیاں بندیاں نے کئی قسمہ کئی کلر تے کئی ڈیزائن انہاں دی رنگت تک تک بھئی ہندی دنیا پہنے دنیا تے دو پھل انج دے لیں جو میرے نبی دا چینے ایک پھل دا نام حسن یارو دوجے پھل دا نام حسین نبی دے سے آپ سان جان تو پیار نے حسن حسین ساڑی اکھیاں دے تارے نے جنتی نواب لے جنتی نواب لے جنتی نواب لے نواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت ابی ایوب انصاری رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے ایک دن نبی پاک سفر تے جا رہے ہیں آپ دے صحابہ آپ دے بس 5-7 منٹ دے انشاءاللہ گل مک گئی نبی پاک دے صحابہ فرمان دینے آپ دے صحابی کہنے نے آپ دے صحابہ نال نے اینج چل دیا ہے نا ایک دیہات آ گیا ایک پنڈ آ گیا تے ایک دیہاتی بندہ ایک عربی بندہ ایک پنڈ دے رہن والا بندہ ایک گاؤں دے رہن والا بندہ اینج چلدا میرے پیغمبر دی سواری دے گیا آ کے کھڑا ہو گئے سونے دی سواری دی لگام پکڑ لیے اللہ بخطاب الناقتی جی حدیث پاک دے الفاظ نے انہیں نا نبی پاک دی اونٹنی دی لگام پکڑ لیے روک لیا میرے پیغمبر نے صلاۃ و سلام دی سواری نو تے کہندا سونیا اخبرنی یا رسول اللہ اخبرنی یا رسول اللہ بما یقربنی من الجنہ وما یبعدنی من سونیا مینوں انج دی کو تعلیم دیو نا مینوں کوئی انج دی گل سناؤ نا جس گل تے میں عمل کراں جنت دے نیڑے ہو جاواں تے جہنم تو دور ہو جاواں نبی پاک نے نا مختصر جی تعلیم دیتی مختصر جی آپ فرماندے نے سونیا پہلا کام جنت وچ جانا ہی تے تعبد اللہ ولا تشرک بہ شیئا عبادتاں اللہ دیاں کرنیاں نے عبادت دے اندر رب دا کسے نو شریک بنانا اوے او کادی تعلیم ہے جڑی رب دی توحید ہی نہ سمجھا سکے ہے وہ کادا ڈاکٹر ہے جنہوں رب دی پہچان ہی نہیں ہوئی وہ کادا پروفیسر ہے اور جنہوں رب دی پہچان نہیں ہوئی وہ کادا وکیل ہے وہ کادا جج ہے وہ کادا پڑھیا لکھی ہے جڑا رب دا در چھڑ کے در تے تکے لیندا پھردا ہے نبی پاک نے فرمایا تعبد اللہ ولا تشرک بہ شیئا اللہ دی عبادتاں کرنیاں رب تو علاوہ کسے رب تو علاوہ رب دا کسے نو شریک نہیں بنانا عبادت دے اندر ہر قسم دیاں عبادت اللہ واسطے تے دوسرے نمبر تے نبی پاک فرماتے نے وقت کی مصلاۃ نماز پڑھنی ہے کی کرنا ہے نماز پڑھنی ہے نماز بندے نو جنت دے قریب کر دیندی ہے جہنم تو دور کر دیندی اب بڑی مشہور حدیث ہے نبی پاک فرمان جڑا بندہ وضو کر کے اے جملے پڑھ دے اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ انہیں صرف وضو کیتا نماز واسطے حالے تک کچھ بھی نہیں کیتا نہ قیام کیتا نہ رکوع کیتا نہ سجدہ کیتا رب نو ایڈا وضو کرنا ایڈا چنگا لگیا اللہ دے واسطے جنت دے 8 دروازے کھول چھڑدا ہے
नबी पाक फरमांदे ने ओ सोहणिया अगर जन्नत दे करीब होना नमाज पढ़िया कर, जहन्नम तो दूर होना नमाज पढ़िया कर। ते जेड़े बंदे नमाज नहीं पढ़दे कुरान कहंदा फखलफ मिन बादिहिम खलफुन अज़ाउस सलाह वत्तबउ शगवाति फसौफ यलकौना गय्या। फरमाया ऐसे नाखलफ बच्चे पैदा हो गए नमाजी मां बाप दे बेनमाज बच्चे अपनियां ख्वाहिशात दे पीछे ला PSL दा मैच वेंदियां, ऐ कुकड़ां दियां लड़ाइयां वेंदियां, ऐ कुत्तियां दियां लड़ाइयां वेंदियां, ड्रामा वेंदियां, मुजरा वेंदियां। इन्हां नमाज़ां ज़ाया कर दित्तियां ने अज़ाउस सलाह वत्तबउ शगवा अपनियां ख्वाहिशात दे पीछे लग के। फरमाया फसौफ यलकौना गय्या अन करीब इन्हां नूं जहन्नम दे अंदर सुट दित्ता जाए, गय्या वादी दे अंदर सुट दित्ता जाएगा। ऐ गय्या केड़ी जगह है जिथे जहन्नमियां दा गंद ते पीप जाएगा, उथे बेनमाज जाएगा, उथे बेनमाज बंदा। ते याद जे ना कुरान पाक दी आयत है इंज जन्नती जहन्नमियां कोलों सवाल करनगे असी जन्नत दे अंदर ते तुसी जहन्नम दे अंदर गल की है। ए पहली जड़ी गल करनगे कहणगे लम नाकुम मिनल मुसल्लीन, तुसी नमाज पढ़दे सो ते असी नमाज नहीं सी पढ़दे। नबी पाक ने जन्नत दे अंदर जान दा अमल दसया नमाज। तीसरे नंबर ते नबी पाक फरमाते ने वातो होते ज़कात अदा करनी है। ज़कात बंदे नूं जन्नत विच ले जांदी है ते जेड़ा ज़कात अपने माल दी नहीं दिंदा वो जहन्नम दा बालन बन जांदा है। अल्लाह बड़ी माजरत दे नाल बड़े अफसोस दी गल है असी टैक्स बड़े शौक नाल दे रहे हां। ए बिजली दा बिल आंदा बिल हुंदा 10,000 रुपया ते उत्ते टैक्स 3,000 लगया हुंदा ते सारे तार दिओ हैं, सारे भर दिओ टैक्स भर दिओ ना। ए पानी लईए ना बोतल, पानी वाली बोतल लईए कि अल्लाह दी कसम इहदे ते भी टैक्स दे के पानी लैने आ। ए पेट्रोल लईए ते इहदे ते भी टैक्स दे के लैने आ। पाकिस्तान दे अंदर मैं कहना हुण ते साह भी टैक्स नाल लेने पैंदे ने, साह भी टैक्स नाल लेने पे। लेकिन अफसोस 50 लाख दी गड्डी खरीदी है ते 15 लाख रुपया टैक्स भरिया। किन्ना 15 लाख ते उधर ज़कात दी वारी है लाख पिछे किन्ना 2,500 किन्ना वो भर दे बोलो। उधर 15 लाख रुपया टैक्स भर दिता लेकिन नबी पाक दी मन के 2,500 लाख पिछे ज़कात दी। बिल 15,000 रुपये, असल कीमत बिजली दी 10,000 है, 5,000 टैक्स। वो 15,000 दे पीछे 5,000 टैक्स भरने वास्ते तैयार है, लेकिन दीन इस्लाम नू मन के लख पीछे 2,500 देने वास्ते तैयार कोई नहीं है। दीन दा ठेकेदार है, बहुत बड़ा दीनदार है। अल्लाह अकबर। जे उशर दी गल आज मौलवी जी बस 1000 कमण आलू होए ने ते 50,000 रुपया दे दिता है, बस हकदा हो गया है। दीन दा ठेकेदार 1000 मन आलू दे पीछे किन्ने पैसे दिते ने 50 आसान कर दिता जी। मैं 50,000 खर्च किया इस बारी फसल दा उशर कितना दिता 50,000 है। अल्लाह अकबर। अल्लाह दी कसमें मेरे भाइयों बातां कड़वियां ने लेकिन साडी अपने दीन नाल बेवफाई है। अपने दीन नाल ओए कुफार दा लियांदा होया निजाम ओदे अंदर रोजाना टैक्स भरने वास्ते तैयार है ते इस्लाम दा सालाना निजाम है साल बाद ज़कात देनी है ते दिंदा ओ बोलो दिंदा नहीं दिंदा है। नबी पाक दा है वाबी है देवबंदी है बरेलवी है। रबीउल अव्वल आ जाए ते सारा बाजार सजा देता है, नारे ला ला के गला बह जाता है। गुलामी रसूल में मौत भी कबूल है, हुर्मत रसूल पर जान भी कुर्बान है, पर ज़कात देनी एडियां एडियां नारे एडियां एडियां गल्लां ते ज़कात दिंदा तू जान खे देनी है। नबी पाक दा कहना मन के अपने माल नू पाक नहीं कर सकिया। चौथी गल गल्लां बड़ियां करन वालियां सर, मैनू तुहाडा पूरा एहसास है थके बैठे हो ते वैसे भी 40 मिनट हो गए ने। नबी पाक ने चौथे नंबर ते फरमाया वा तासीलुर राहिम। हुण कई बंदे रब दी इबादत भी करते ने, शिरक नहीं करते रब नाल, नमाज भी 5 वक्त दी पढ़ते ने ते अपने माल दी ज़कात भी देंदे ने। ये तिन्ने काम करते ने ते जदों रिश्तेदारी दी वारी आंदी ते इन्हां नूं सप डंग मार जांदा। ये कहंदा है मैं चौधरी हां
میرے کول پنڈ دی نمبرداری ہے تے میں اپنے بھرا نال گل بات کیویں کراں؟ او دے گھر تے 2 ڈنگ دی روٹی نہیں پکدی، میں امیر ہاں تے او غریب ہے، میں کوٹھی وچ رہنا او کلی وچ رہندا ہے، میرا دا سٹیٹس نہیں ملدا۔ او کس سٹیٹس دی گل کرنا ہے؟ اکو ماں دے بطن دے اندروں اکو باپ دی اولاد تے کہندا پھردا میرا دا سٹیٹس۔ دیکھو غریب بہن ہوئے نا، غریبنی بہن تے او دے نال کوئی رشتہ داری نہیں کردا، انہیں کیڑا جہیز دینا ہے؟ سانو تے اوتھے منڈا ویانا ہے جتھے 50 لاکھ دا جہیز آوے، جتھے کو کروڑ روپیے دی گڈی آئے۔ اور میرے بھائی اپنے دین نال وفادار بن جائیے، نبی پاک دی تعلیم نو اپنائیے۔ نبی پاک نے جہنم تو دور ہون دیاں، جنت دے قریب ہون دیاں 4 گلاں دسیاں۔ آپ نے فرمایا عبادت کے اندر رب دا کسی نو شریک نہیں، نماز پڑھنی ہے، زکات ادا کرنی ہے، اور رشتہ داری دا خیال رکھنا ہے۔ آپ نے فرمایا من کان یؤمن باللہ والیوم الآخر فلیصل رحمہ، جڑا بندہ اللہ تے یوم آخرت تے یقین رکھدا انہوں چاہیدا ہے صلہ رحمی کرے۔ دوسری حدیث آپ نے فرمایا جڑا بندہ چاہندا ہے او دی عمر دے اندر، او دی زندگی دے اندر اضافہ ہوئے، انہوں چاہیدہ صلہ رحمی کرے۔ رمضان دا مہینہ آ رہی ہے، اے افطاریاں لگنیاں نے، اے دسترخوان لگنے نے، تیرے دسترخوان تے جتے 5 قسم دے مشروبات پہ ہون، 5 قسم دا فروٹ پیا ہوئے، 10 قسم دیاں ڈشاں پیاں ہون، اتے اپنے گوان دے اندر بیٹھے اپنے غریب پر آدھا ضرور خیال کرنا ہی۔ تیرے دور تو بیٹھ، تیرے تو دور بیٹھیاں تیریاں پہنا، پتہ نہیں انہاں کوڑے افطاری کرن واسطے کھجورا بھی ہے کہ نہیں، تیرے غریب رشتہ دار انہاں نو یاد ضرور رکھنے، ورنہ قیامت والے دن سوال ضرور ہوئے گا۔ آئیے، اور دوسری حدیث مسلم دی، اس تو اگلی حدیث او دے اندر صلہ رحمی دی جگہ تے رمضان دے روزے نے کینے تے رمضان آ رہے ہیں انشاءاللہ، دعا کرو اللہ رمضان دیاں بہاراں لٹن دی توفیق دے، او کہہ دیو آمین۔ اللہ رمضان دے روزے رکھن دی توفیق دے، اللہ رمضان دیاں تراویاں پڑھن دی توفیق دے۔ اللہ سونیا اس رمضان دے اندر سانو رج رج کے تلاوت کرن دی توفیق دے، اللہ اس رمضان دے اندر سانو رج رج کے عبادت کرن دی توفیق دے۔ لو گل مک گئی، میں گمان رب دا مگینا گیارو، بخشش دا آلہ خزینہ گیارو، لٹ لو بغارا رمضان آیا، رمضان آیا۔ اور کرو ویلکم سبحان اللہ کہہ کے رمضان نو۔ اللہ اللہ مہمان رب دا آمدہ پیا، مہمان دی آمد سبحان اللہ، جدا ایک ایک لفظ عبادت گئے، قرآن دی آمد سبحان اللہ، تے جدا کر ایک پل برکت والائے، جی شان دی آمد سبحان اللہ، 7 بسم اللہ جی آیا نو رمضان دی آمد، رمضان دی آمد سبحان اللہ، میں گمان رب دا مگینا گیارو، بخشش دا آلہ خزینہ گیارو، لٹ لو بغارا رمضان آیا، رمضان آیا۔ قاری صاحب شاکر صاحب سہگری دا تحفہ لے کے گیا، عزیزی صاحب سہگری دا تحفہ لے کے گیا، روزے دا پیغام سب لئی گلایا، لٹ لو بغارا رمضان آیا، رمضان آیا۔ اللہ اللہ بڑا پیار والا جملہ، افطاری دے ویلے زمزم کھجورا، دعا کر اللہ افطاری بھی کرائے تے مسجد نبی دے کلینا تے، اللہ افطاری بھی کرائے تے مسجد حرام دے سین دے اندر، بیت اللہ دے مطاف دے اندر، دعائیہ جملے نے محبت پیار نال سن دیا جانا، افطاری دے ویلے زمزم کھجورا۔ اللہ دی قسم مرکز امام بخاری چیچا وطنی دے اندر بندہ افطاری کرے تے باہر وکھری ہے، تے او کیسی باہر ہوئے گی؟ مسجد نبی دے اندر بہ کے، اور مسجد حرام دے اندر بہ کے بندہ روزہ افطار کرے، افطاری
افطاری دے ویلے سم سم کھجورا افطاری دے ویلے. اگلا جملہ سننا تے انشاءاللہ تسی تڑپ کے کہنا سبحان اللہ. افطاری دے ویلے سم سم کھجورا افطاری دے ویلے سم سم کھجورا جنت چ مل سنے سونیا غورا. اچھا جے میں نو پتا ہوندا نا تے قرآن دے نا تے بولنا میں شروع وچ ہی پڑھ لینی سی. پھر کہو سبحان اللہ. افطاری دے ویلے زم زم کھجورا افطاری دے ویلے زم زم کھجورا جنت چ مل سنے سونیاں غورا. لٹ لو بخارا رمضان آیا رمضان آیا. اور دعائیا جملے نے پتہ نہیں اللہ نے کی دی آمین قبول کر لینی ہے. دعا منگو اے خود دعا منگو اے خود مکینہ کی گویں دعا منگو اے خود مکینہ کی گویں مکہ بھی گویں مدینہ بھی گویں مکہ بھی گوے مدینہ بھی گوے. لٹ لو بخارا رمضان آیا رمضان آیا. اللہ دا قرآن کی اعلان کرنے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا الذین آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون أياما معدودات فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر وعلى الذين يطيقونه فدية طعام مسكين ومن تطوع خيرا فهو خير الله وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون. شهر رمضان الذي ينزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصم ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. فإذا سألك عبادي أني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. الحمد لله رب العالمين. بیماراں واسطے خصوصی دعا کرنی اللہ بیماراں نو شفا عطا فرمائے. میری چھوٹی بیٹی 2.5 سال دی کل دی کافی دی طبیعت خراب ہے. خصوصی دعا کرنی اللہ تعالیٰ میری بیٹی نو مکمل صحت دے. اور بھی جتنے بچے جوان بزرگ ماما پینا تشریف الحمدللہ آمین. اللہ سانو سارے جویں اج مرکز امام بخاری چ کٹھے ہاں دعا کرو بیت اللہ دے مطاف دے اندر بھی اللہ کٹھیاں فرمائے. اللہ مسجد نبی دے سین دے اندر بھی کٹھیاں فرمائے. اللہ سانو سارے بار بار اپنے گھر بیت اللہ دی حاضریاں نصیب فرمائے. اے جس بھائی نے
مرکز امام بخاری واسطے اے ممبر بنا کے دیتا ہے. دعا کرو اللہ تعالیٰ قیامت والے دن اس بھائی نو سونے دے ممبر عطا فرمائے, او دے تے بٹھائے, اللہ جنت دے اندر خوشیاں عطا فرمائے, جنت دیاں بہاراں نصیب فرمائے. جتنے بھی اس ادارے دے معاونین نے اللہ سب تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے. ماشاءاللہ رات دا کافی حصہ بیت چکے ہے. یہ تہاڈی اس ادارے نال محبت ہے, نبی پاک دی سیرت نال محبت ہے, رب دے قرآن نال محبت ہے, رب دی توحید نال محبت ہے. الحمدللہ رب العالمین, الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فی. اللہم انت اللہ لا الہ الا هو الحی القیوم, الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم, وانت الوجوہ للحی القیوم, یا حی یا قیوم برحمتک نستغیث. یا اللہ پاک ساڑھے چھوٹے بڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. یا اللہ پاک ساڑھیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما. یا اللہ پاک ساڑھے بیماروں شفا عطا فرما. میرے مالک, میرے خالق, یا رحمان, یا رحیم, یا کریم, یا مالک الملک, یا ذوالجلال والاکرام, یا قادر قدیر, یا غفار, یا ستار, یا حنان, یا منان. تینو تیرے سونے سونے ناماں دا واسطہ اللہ ساڑھے بیماروں شفا عطا فرما. یا اللہ سونیا ساڑھا کامل یقین ہے دنیا دے دعا خانے بڑے نے. یا اللہ شفا خانے تے قبضہ صرف اور صرف تیرا ہی ہے. اللہ جنہیں تیرے بندے بدیاں بیمار نے اپنی رحمت نے شفا کامل عاجلہ عطا فرما. یا اللہ میری معصوم کلی میری بیٹی اللہ انہوں مکمل صحت عطا فرما. یا اللہ انہوں شفا کامل عاجلہ عطا فرما. یا اللہ اپنی رحمت نے میری بیٹی نو شفا کامل عاجلہ عطا فرما. اور بھی جتنے تیرے بندے بندیاں تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے, انہاں دونوں کو بچہ, کو جوان, کو بزرگ, کو ماں بہن کسی بھی بیماری اندر مبتلا نے, یا انہاں دے عزیز و اقارب بیمار نے, اللہ سب نو شفا کامل عاجلہ عطا فرما. یا اللہ اسی بڑی آس نال بڑی امید نال تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے ہاں. اللہ تیرے نبی دا فرمان ہے تو انہاں اٹھے ہتھاں دی بڑی شرم کرنا ہے, بڑا حیا کرنا ہے. اللہ ساڑھے اٹھے ہوئے ہاتھ خالی نہ موڑی. ساڑھے اندروں کسی دا کوئی بھی پیارا بیمار ہے, یا اللہ شفا کامل عاجلہ عطا فرما. یا اللہ پاک بے اولاداں نوں ایک سال نورینہ اولاد عطا فرما. شاہ تو سکیاں ٹہنیاں نوں ہریاں کر چھڑنا ہے, تیرے کے کوئی مشکل نہیں. یا اللہ بے اولاداں نوں ایک سال نورینہ اولاد عطا فرما. یا اللہ جنہاں اولاداں عطا کیتیاں نے ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنا. اللہ اولاداں دتیاں نے تے اولاداں دیاں خوشیاں نصیب فرما. یا اللہ اولاداں دتیاں نے تے اولاداں دیاں بہاراں نصیب فرما. میرے اللہ اولاداں دتیاں نے تے ساری زندگی اولاد دا دکھ نہ وکھانا. یا اللہ ساری زندگی اولاد دی تکلیف نہ دکھانا. اللہ ساڑیاں اولاداں نو نیک بنا, دین دے خادم بنا, وقت دے امام بنا, ختم نبوت دے چوکیدار بنا, ناموس صحابہ دے پہرے دار بنا. یا اللہ جنہ تیرے بندیاں اڈ دی اس خوبصورت بزم نو سجایا, برادر محترم مولانا قاری عمر فاروق شاکر صاحب حافظ اللہ, انہاں دے رفقا, اللہ سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما. علماء کرام بڑی محبت نال تشریف فرما نے, مولانا طاہر صاحب, مولانا قاری عبد المنان عزیزی صاحب, اللہ کے بھر تو علماء جماعتی احباب تشریف فرما نے. اللہ بھائی عبداللہ سلیم صاحب تشریف لے آئے. اللہ سب دا آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما, سب دی حاضری قبول و منظور فرما. یا اللہ یقیناً ایسے دور دے اندر اے تیری رضا واسطے آئے نے, تیری محبت واسطے آئے نے, تیرے قرآن دی محبت دے اندر آئے نے, تیرے نبی دی محبت دے اندر آئے نے. یا اللہ انہاں دا اٹھن والا ہر قدم خیر والا بنا دے, ہر قدم برکت والا بنا دے. یا اللہ ساڑھے سارے اندے گھراں نوں سکون نال بھر دے. یا اللہ ساڑھے سارے اندے گھراں نوں امن نال بھر دے. یا اللہ ساڑھے سارے اندے گھراں نوں اپنی رحمت دی لپیٹ دے اندر لے لے. یا اللہ جتھے میاں بیوی دی لڑائی ہے یا اللہ اختلافات ختم فرما دے, جتھے بھراواں دی لڑائی ہے یا اللہ صلح کرا دے. یا اللہ ساڑھے ملک نو امن دا گہوارہ بنا دے, پاکستان دے اندر استحکام پیدا فرما دے. یا اللہ تو دل دی کیفیت جاننا ہے. اللہ یہ دل تڑک رہے ہے میرے, اللہ یہ دل تڑپ رہے ہے, اللہ یہ دل تڑپ رہے ہے, یہ دل تڑپ رہے ہے. اللہ نہ کسی پاکستان دے شہر واسطے, نہ دنیا دی کسی خوبصورت جگہ واسطے, اللہ صرف تیرے گھر دی زیارت واسطے, تیرے نبی دے شہر مدینے دی حاضری واسطے. یا اللہ اسے سال اپنے گھر بیت اللہ دا حج نصیب فرما, مدینہ پاک مسجد نبوی ریاض الجنہ دے نوافل نصیب فرما.
یا اللہ بار بار اپنے گھر دیاں زیارتاں نصیب فرما یا اللہ کوئی واری بھی ساڈی آخری واری نہ ہوئے یا اللہ کوئی واری بھی بیت اللہ دی حاضری دی ساڈی آخری واری نہ ہوئے بار بار اپنے گھر بیت اللہ دی حاضری نصیب فرما حضرت قاری عمر فاروق شاکر صاحب نے یا اللہ بڑے درد دل نال دعا دا کیا ہے اللہ ساڈے صغیر نو جلدی جلدی اپنے گھر دیاں زیارتاں نصیب فرما دیگر جتنے تیرے بندے علماء یا اللہ تیرے کمزور بندے تیرے سامنے ہاتھ ملا کے بیٹھے نے نہ گھر اجازت دیندے نہ جیب اجازت دیندی ہے لیکن مالکا ساڈا یقین ہے ایتھے جیباں وچ پیسیاں نال نہیں جایا جاندا تیری رحمت نال جایا جاندا ہے یا اللہ سانو بار بار اپنے گھر بیت اللہ دا حج عمرہ نصیب فرما مدینہ پاک مسجد نبی ریاض الجنہ دے نوافل نصیب فرما اللہ جنہ گھراں دے اندر جوان تیاں بہناں نے اللہ نیک رشتے عطا فرما ماں باپ بڑے پریشان نے اللہ کئی بزرگ سفید وال نے روندے نظر آندے نے اللہ انہاں بہناں بیٹیاں دی عزت دی حفاظت فرما اللہ کو نیک رشتے عطا فرما یا اللہ کئی ایسیاں بیٹیاں جڑیاں ظالماں دے ظلم دا شکار نے بدبخت شراب پی کے بیویاں تے ظلم کردے نے چرس پی کے بیویاں نو چرس والیاں سگرٹاں لاندے نے اللہ ایسے ظالماں نو ہدایت نصیب فرما یا اللہ ایسیاں بیٹیاں نو اپنے گھراں دے سکھ نصیب فرما اپنے گھراں دیاں خوشیاں نصیب فرما یا میرے اللہ اس مرکز نو رہندی دنیا تک آباد فرما انو آباد کرن والیاں دے گھراں نو آباد فرما اے میرے اللہ جنہ تیرے بندیاں اس مرکز دی تیاری واسطے حصہ ڈالے ہے یا اللہ ایک اٹ بھی لگائی ہے ایک روپیہ بھی خرچ کیتا ہے اللہ جنت دے اندر سونے دے محل تعمیر فرما دنیا دے اندر وافر مقدار نہ رزق حلال نصیب فرما جس تیرے بندے نے تیرے اس گھر واسطے اے ممبر تیار کروایا ہے اللہ جنت دے ممبر عطا فرما اے میرے اللہ خاتم دل خیر فرما زندگی شان والی موت ایمان والی نصیب فرما اللہ جی اسی تیرے سامنے ہاتھ بن کے سوال کرنے ہیں ساری زندگی کسی دا محتاج نہ کریں اللہ بہناں بھراواں دا بھی محتاج نہ کریں بیوی بچیاں دا بھی محتاج نہ کریں یا اللہ ساڈیاں لوڑاں تھوڑا اپنی جناب چ پوریاں فرما یا اللہ ساڈیاں ضروریات اپنے غیب دے خزانے چ پوریاں فرما اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ تعالی یا اللہ پاک میرے سمیت جنہ دے والدین فوت ہو گئے انہاں دی قبراں جنت دے باغ بنا کروڑ کروڑ جنت الفردوس دے اندر اعلی مقام عطا فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب